کر لو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا کچھ کرو گے تو میں بھی کچھ کر لاں گا تسی بالکل ہی ہوڑی ہوڑی ہو گئے تو پھر تو وہ بیبیاں دا گاؤں والا صاحب ہے یہ کم نہیں کرنا بابا سے بلند حسین لجپال ساڈے نے اساں ذکر کرنا ہے ذکر یہ کرنا ہے کہ ساڈا ایمان خود خوش ہو جائے مل کے ذرا کہنا ہے یا حسین ابن علی تیرا زمان یاد ہے یا حسین ابن علی تیرا زمان یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے پڑھیے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا چھوڑ کر کربل میں جانا یاد ہے اور نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے سب پڑھیے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اور سجدے میں آقا گئے اوپر وہ چڑھنا سجدے میں آقا گئے اوپر وہ چڑھنا آپ کا پھر مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے اور تیروں کی برسات میں سید نے چھوڑی تیروں کی برسات میں سید نے
چھوڑی نہ نماز بلکہ آپ دا کردار زیر خنجر آپ کا پڑھنا دگانا یاد ہے زیر خنجر آپ کا پڑھنا دگانا یاد ہے حضرت معصوم کا وہ تیر کھانا گود میں اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے انتہائی اس کا بیس ذرا کھولنے کی والیوم ذرا کھولنے اس کا ماشاءاللہ ٹھیک ہے عزت تکریم اور وقار دلائے علماء کرام مہمانان گرامی قدر اور ذکر شہیدان کرب و بلا رضی اللہ تعالی عنہ مجمعین دے مقدس منور اور مطہر حوالے نال اج دی اس نکات پذیر ہر لحاظ نال بابرکت پر وقار پر سعادت پر راحت پر نور نورانی روحانی ایمانی عرفانی حقانی اور ایقانی محفل پاک اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ آج دا مقدس اور بابرکت پروگرام نواب کربلا سلطان کربلا شاہ سوار کربلا شہنشاہ کربلا جگر گوشہ سیدنا علی المرتضیٰ نور نظر سیدہ فاطمہ زہرا برادر حسن مجتبہ شہزادہ گلگو کبا امام الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے دیگر شہداء ساتھیاں دیاں بارگاہاں وچ نذرانہ عقیدت پیش کرنے واسطے منعقد کیتا گیا ہے نام لین دی میں لوڑ نہیں کہ کیڑے بھائی نے محفل کروائی ہے چونکہ اللہ خوب جانتا ہے سانو نہ ذکر کرنے دی ضرورت نہیں جنہ بھی محفل سجائیے اپنی قبر دے چانن دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے ساڑھے بھائی دی کاوش نو قبول فرمائے حضرات گرامی اسی الحمدللہ اہل سنت و جماعت بولو الحمدللہ اہل سنت و جماعت ساڑھے بیڑے بے ادبی نہیں اہل بیت
تے بڑی دور دی ہستیاں نے نا، بڑا مقام ہے، بڑی عظمت ہے، بڑی شان ہے. جیڑی جتی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیرانو چوم لوے اسی اونوں بھی نالین شریف آنے ہیں. اونچی آواز نہ کہہ دیو، نالین شریف. سانوں کو پوچھے کہ تو انو اہل بیت نہ پیار ہے، کہ اسی آنے ہیں پوڑے بادشاہ. سانوں پوچھنا ہے اہل سنت و جماعت کہ سانوں اہل بیت نہ پیار ہے کہ نہیں. اسی تے جیڑا سبزی نبی کریم صلی اللہ علیہ وسلم پسند کرنا، اسی اونوں آنے ہیں کدو شریف. کدو شریف. تے ساڑھے کو لو سن کے اے پنڈا تھاواں دے سبزیاں بیچن والے ہوندے نے. وہ آندے نے ٹینڈے لے لو، مولیاں لے لو، گاجراں لے لو، پالک لے لو، نال آندے نے کدو شریف لے لو. یعنی وہ سن کے انہوں نے یاد ہو گیا. وہ بھی آندے نے کدو شریف لے لو. بھائی سانوں کی پوچھ دے ہو کہ سانوں پیار ہے کہ نہیں. اسی تے جیڑے شہر میرے آقا صلی اللہ علیہ وسلم رہن نا پیدا ہون، اسی آنے ہیں مکہ شریف. جتھے میرے محبوب کا ڈیرا ہوگے اسی آنے ہیں مدینہ شریف. بلکہ اس کو آگے چلو، یہ دے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے رہن دی گالت جتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلامہ دے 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 غلام رہی دے ہون. اسی آنے ہیں کورڑا شریف، سیال شریف، بیرا شریف، وزب آباد شریف، کوٹ مومن شریف، سرحند شریف، بریلی شریف، چورا شریف، علی پور سیدہ شریف، شرک پور شریف، پاک بدر شریف، جنگ شریف، سواگ شریف. کیوں؟ اوتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامہ دا ڈیرا ہے. جدو اینا ہستیاں دی وجہ نہ اسی اینا پیار کرنے آئینا نال جیڑے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی نسل نے، جیڑی سرکار دا خون نے، جیڑی اکرت نے، جیڑی اہل بیت نے، سانو نہ پوچھو اسی کتنا پیار کرنے آ. اسی آنے آ سونیا تجھ سے در سے ساکر اور ساک سے ہے نسبت مجھ کو، میرے گلے میں ہے دور سے ڈورا تیرا. میرے گلے میں بھی ہے دور سے ڈورا تیرا. لیکن ساڑا فرق ہے سن لو، فرق ہے ساڑھے ایک ہاتھ اندر اہل بیت کرام دی عظمت دا چنڈا ہے، ساڑھے دجے ہاتھ میں صحابہ کرام دی عظمت دا چنڈا ہے. چونکہ انہاں دی تربیت بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کی تھی اور انہاں دی تربیت بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کی تھی. ایکو کالج وہ سارے پڑھے کوئی نہیں سمجھ آئی گال، میں سوکھی جی گال کرنا پیا. ایکو یونیورسٹی وہی سارے پڑھے، استاد ساریاں دا ایک ہی ہے. میں ان تو اڑے کو پوچھنا جس استاد دی پہلی کلاس فیل ہو جائے، پہلا ہی سکول تے پہلا ہی استاد تے پہلا ہی شاگرد، تے جس استاد دی پہلی کلاس فیل ہو جائے اگو اس استاد اتے اعتبار کو کرے گا؟ بولو تے صحیح، وہ اعتبار کرے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا بوئستو معلمہ، میرے اللہ نے مجھے معلم بنا کے بھیجا ہے، استاذ بنا کے بھیجا ہے. تو پڑھنے والے کون تھے؟ پڑھنے والے ادھر کون تھے؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، پڑھنے والے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، پڑھنے والے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، پڑھنے والے علی المرتضیٰ شیر خدا اہل سنت و جماعت ہوں، علی المرتضیٰ شیر خدا تاجدار حال عطا مشکل کشا علی، حاجت روا علی، عبداللہ علی، جت اللہ علی، فاتح خیبر علی، لا فتح اللہ علی، بدر منیر علی، نبی دا پیر علی، صحابہ دا مشیر علی، سنیا تیرا میرا پیر ہے علی رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہ الکریم. اوتھے پڑھنے والے کون ہیں؟ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکیہ ساجدہ نیرہ منورہ قائمہ سائمہ ملکہ فردوس بری شہزادہ گلگو کبادی اماں جان سیدہ نساء العالمین سیدہ نساء اہل الجنہ سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ. اتھے پڑھنے والے کون ہیں؟ حسنین کریمین طیبین طاہرین منیرین شریفین مولا حسن تے مولا. ہمیں کس نے اختیار دیا ہے؟ اسی آنے سونیا جیڑا جیڑا تو اڈا ہے نا
وہ साडा है, जेड़ा जेड़ा तुहाडा है वो साडा है। आयत करीमा में तिलावत की थी, कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्ला अल-मवद्दत फिल कुर्बा। प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़बान फैज़ तर्जुमान विचों ऐलान करो कि मैं इस काम से कोई बड़े को अजर नहीं मांगता, कोई सिला डिमांड नहीं करता। अल्लाह के हुक्म नाल एक गल दी डिमांड करना, जेड़े करीबी ने उन्हां दा प्यार मांगना, जेड़े करीबी ने उन्हां दा प्यार मांगना, जेड़े करीबी ने उन्हां दा प्यार मांगना। वल्ला बिल्ला तल्ला, अल्लाह दी कसम उठा के आना, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने करीबियां के अंदर हजरत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु है नहीं। सुभान अल्लाह, हज़रत अली पाक दे नाम ते स्वाद नहीं आया। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु कुर्बा दे अंदर मौजूद ने। हज़रत सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा कुर्बा विच मौजूद ने। हज़रत इमाम हसन इत्तबार रज़ी अल्लाह तआला अन्हु कुर्बा विच मौजूद ने। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु कुर्बा विच मौजूद ने। हुण जरा सोच के दस्सिया जे, जिन्नू घरों धी दईए वो करीबी हुंदा कि नहीं? हज़रत साहब बन गई तेरी गल्लां सुनो मेरी। जिन्नू घरों धी दईए, जिन्नू दमाद आंदे हो जवाई आने हैं, वो करीबी हुंदा कि नहीं? वो तुहाडे विचों कोई जना है ऐसा जिहड़ा अपने दमाद नूं आखे तेनों मैं घरों इज्जत दी है, अपनी बेटी दी है, लेकिन तू मेरा करीबी नहीं? मैनूं दुनिया विच एक बंदा कढ़ के विखा दे, पूरी दुनिया विच किसी जगह तो कि जिहड़ा अपने दमाद नूं आखे तू मेरा करीबी नहीं। जदों तेरा जवाई तेरा करीबी है, मेरा जवाई मेरा करीबी है, तो मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जवाई, ये दुनिया का केड़ा कानून है कि उन्होंने काट दिया जाए बाहर? नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दो दामाद, एक सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु और अज़ल ता अबद, शुरू तो लेके हुण तक ते हुण तो लेके क़यामत तक कोई ऐसा फर्द कायनात विच नहीं आया कि जिहदे घर नबी दियां दो धीआं होण। उम्मती दे घर नबी दियां दो धीआं होण, ये अज़ल ता अबद इक्को ही हस्ती रब पैदा कीती है जेड़े दो बारी दूल्हा बन के नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम वेड़े आए, दो बारी दूल्हा बन के आए। हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु ते एक बेटी सब तो छोटी लाडली शहजादी सैयदा कायनात रज़ी अल्लाह तआला अन्हा। और मैं आप दा नामे नामी इसमें ग्रामी बड़ा घट इस्तेमाल करना, मैं सैयदा कायनात आना, हाँ, क्योंकि मैं अपनी धी का नाम बार बार नहीं लै सकता चौका विच, ते मैं सरकारे में बेटी का नाम किवें इन्नी बारी ला, मुझे हया आती। मैं इन्ना ही आना होना सैयदा कायनात, सैयदा कायनात, मलका फिरदौस बरी, सैयदातुन निसाए अहले जन्नह, सैयदातुन निसाए आलमीन। ये मेरे अपने इश्क की बात है, उनसे अकीदत की बात है, उनसे मोहब्बत की बात है, उनकी गुलामी की बात है, ये मेरे अपने दिल की बात है। ये मैं नहीं कहता कि सारे ऐसे की करें, ये आपकी मर्जी है, लेकिन मैं ऐसे करता हूँ कि मैं नाम नहीं लेता, मुझे हयात है, मुझे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम का हयात है, मुझे सैयदा कायनात रज़ी अल्लाह तआला के दुपट्टे का हयात है। मैं सैयदा कायनात से रज़ी अल्लाह तआला अन्हा सबसे छोटी शहजादी थी। ये दी किनको? हज़रत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु। जदों मैं तुसी शादियां करिए धीआं दियां, एक जवाई एक शादी कर लीए, जवाई एक घर में आ जाता, गल ठीक है ना? एक दामाद घर में आ गया, जो दूजा दामाद तलाश करना हो तो घर का पता लगे घर चंगा है, मुंडा सोहना सुरखना है, काम शम ठीक है, नमाजी ने, परहेजगार ने, जी दरूदो सलाम वाले ने, अस्सलातु सलाम लेके या सैयदी या रसूल अल्लाह पढ़ने वाले ने, ते घर चंगा है तो सारा कुछ पसंद आ जाए, खानदानी लोग ने, ते अन्नेवाह शादियां नहीं करी दियां, अन्नेवाह रिश्ते नहीं करी दे। कुछ ये भी वेखीदा हुंदा है, ये जेड़ा दूजा दामाद मैं लभना वा पिया मेरे पहले दामाद दा मुखालिफ ते नहीं कीते, मेरे पहले दामाद दा मुखालिफ ते नहीं। जो तुसी करदे हो तुसी भी वेंदे हो, जो मैं करांगा मैं भी वेखांगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई नहीं वेखिया, मैं दो धीआं उस्मान नूं दित्तियां ने, एक देण लगा अली नूं, किते ए उस्मान अली दा मुखालिफ ते नहीं, किते अली उस्मान दा मुखालिफ ते नहीं। रब ने फरमाया जिब्रील फारी जा कल्बे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम जाके पैगाम तेरे रुबाना नाज़िल कर दे,
آزاد دے قادر والیا فکر نہ کر اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی میں انہاں دے دلاں دا امتحان لے لیا انہاں دے دل تقوی اتنے پورے اترے نے مصطفیٰ میری طرفوں اجازت نکاح کر دے میں انہاں دے دلاں دا امتحان لے لیا انہاں دے دل تقوی اتنے پورے اترے اس واسطے میں دعوت فکر دینا ہاتھ جوڑ کے دعوت فکر دینا روڑے نہ پایا کرو شور نہ مچایا کرو اہمیں مخالفت نہ کریا کرو جنہ دا تعلق میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال نہ غلامی دا تسی انہاں دے غلام بن جاؤ بس ورنہ قیامت کو اتنا پچھتاوا ہوگا کہ آپ کو بچانے والے کوئی نہیں ہوگا میں صحیح بات کر رہا ہوں کوئی مجھے اپنا ہمدرد سمجھے کوئی بچانے والا نہیں ہوگا کوئی پرسانے حال نہیں ہوگا اس لیے میری دعوت ہے جو دماد ہوتا ہے وہ کیا ہوتا ہے قریبی اچھا جنہوں کروں تھی دئیے وہ تو ہو گیا قریبی کہ جنہیں کو تھی لئیے وہ بھی قریبی ہوں کہ نہیں میں تو آٹے بچوں ایک جڑا باہ کھڑی کر کے آکھے میں اپنے سوریاں نو آج کہہ دینا کہ تُسا میں کروں تھی دیتی ہے میری تھی تے پتر دے تُسی نان کے ہو پر تُسی ساڑھے قربان ہیں ساڑھے قریبی نہیں تُسی ہے کو جنا پوری دنیا میں کوئی نہیں کہہ سکتا اپنے سسرال والے انہوں جدو تیرے سورے تیرا قربان ہے میرے سورے میرا قربان ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سسرال آرے میں بالکل وہ گلنا کرنا جنہاں ہر ایک دی عقل ہوتے پوریاں اترن جس میں گنجائش ہی کوئی نہ ہو کوئی نہیں کہہ سکتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دو دیاں ادھر دیتیاں عثمان پاک نے ایک بیٹی دیتی کنہ نے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ مجمعین تے لیاں کنہ کڑو ایک سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے کڑو ایک سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے کڑو لیکن فرق ہے نا جے وہ دو دھولا بن کے سرکار دے بیڑے آئے نے یہ دو ہونے جنہ کار دھولا بن کے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار گئے جدو نکاح کھانے پوچھیا ہوئے گا اے محمد صلی اللہ علیہ وسلم روبرو انہاں گواہاں دے بدلے انہیں حق مار دے ابو بکر صدیق دی بیٹی عائشہ قبول ہے پھر آپ نے فرمایا سونے جلدی ہاں کر دے کیوں ہاں کر دے میں حدیث پیش کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جنہیں نکاح کیتے ہیں جنہوں تیاں دیدیاں جنہوں کو لڑیاں نے ایک نکاح ایک شادی بھی اپنی مرضی نہ نہیں کی تھی میں سارے نکاح اللہ کے حکم نہ کیتے ہیں اس واسطے میں اعلان کرنا ہونا کائنات والے ہو ہمیں شروع کو گانا کریا کرو میرا ہی عقیدہ تے میرا نظریہ تے میرا ایمان ہے او میرے کملی والے دا دربار بڑا سونا میرے کملی سونا میرے کملی والے دا دربار بڑا سونا میرے کملی والے دا دربار بڑا سونا سارے مل کے ذرا کو نوجوان مل جاؤ میرے کملی دربار بڑا سونا دربار بڑا سونا اور میرے مدنی آقا دا ہر یار بڑا سونا میرے مدنی آقا دا ہر یار میرے مدنی آقا دا ہر یار بلکہ
اس ایت کریمہ دے تحت میں بات عرض کر دیا تاکہ خلص جین دے اندر ہوئے تے ختم ہو جائے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اس آیت کریمہ دی تفسیر سب تو پہلے تاجدار صداقت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا لوگوں روڑا نہ پایا جے میرے دنیا تو چلے جان تو بعد ہمیں شور نہ مچایا جے غلط گلا نہ کریا جے اٹکل پچو دے گھوڑیاں دے سوار ہو کے ہمیں ٹامک ٹویاں نہ کھایا جے اندھیر نگری دے اندر جا کے ہمیں لک نہ جایا جے چھپ نہ جایا جے فرمایا میں جب ابو بکر آج ہی واضح اعلان کرنا وہاں پیا فرمایا اس دے بارج قربا دے بارج میرا اعتقاد ہے میرا ایمان ہے میرا نظریہ ہے میرے اندر دی گالے وے حضور فرماؤ کی گالے حضرت تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرا ایمان دے نظریہ دے اعتقاد ہے لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الیہ من قرابتی ایدہ سادہ پینوارا جڑکڑا ترجمہ بالکل دیسی ترجمہ پا ماورائے وے آپ نے فرمایا میں نو اونی محبت اپنے قریبیاں دے نال نہیں جتنا پیار میں نو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے قریبیاں دے نال میں نو اونی محبت اپنے قربا دے نال نہیں جنی محبت میں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قربا دے نال ہے پھر آپ نے عملی تفسیر بھی یہ بیان فرمائی ہے کوئی یہ نہ دین دے اندر سوچے یہ دے کالی کی دینے کوڑے عمل کر کے بکھایا نہیں یا نہیں بکھایا ایک مثال دے کے پھر میں شہادت آلے پاسے ہونا مسجد نبی شریفہ اللہ توانو بھی لے آجائے اللہ میں نو بھی اتھے لے آجائے بعد اب حاضری اور زیارتہ شرف اللہ نصیب فرماوے میں نو توانو مسجد نبی شریفہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ظاہری دور دے اندر بڑی چھوٹی مسجد سی ساری کھجا کھج صحابہ کرام رضی اللہ تعالیٰ مجمعین انہاں دے نال بھری پئی ہے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دا روح انور اپنے غلاماں والے سجے پاسے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے نے اچانک سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے اندر لنگن واسطے جگہ کوئی نہیں اندر بین واسطے جگہ کوئی نہیں حضرت علی پاک دے چہرے تے دھیان پہ گیا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا جس ویلے دھیان پہ آئے صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنی جگہ توٹ کے کھڑے ہو گئے کہ آواز دے دینے تے کی کہنے لگے ہونا اجلے سیاہ ابو الحسن اے حسن دے ابو علی کھڑے کیوں آجو میرے علی جگہ تے آ کے بہ جاؤ جے اندر کوڑ ہوئے حسد ہوئے پوگز ہوئے کینہ ہوئے اندر کوئی بیماری ہوئے ایسی جڑی ایسی ہوئے دجا چنگا نہ لگدا ہوئے نفرت ہوئے ایک دجے تو پھر کوئی جگہ تے نہیں نہ دینا جس ویلے علی آئے نے صدیق نے جگہ دی تھی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم خوش ہو گئے نے مسکران لگ پئے نے فرمایا صدیق تو سے ہمیں جگہ نہیں دی تھی آقا میں جگہ کیوں دی تھی ہے سنو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے آپ نے فرمایا صدیق جگہ دین دے اندر رازے وے جگہ دین اندر رازے وے جگہ دین دے اندر رازے وے انہاں جملیاں تے ذرا غور کر لیا جے فرمایا قدر والے دی فضیلت نو جاندا قدر والے دی فضیلت نو قدر والے دی قدر نو جاندا ہے ایک جملہ بول کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے واضح کر دیتا میرا صدیق بھی قدر والا ہے میرا علی بھی قدر والا امام اہل سنت رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی حسن میاں رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اسے واسطے فرمایا ہے نا بے اجازت جن کے گھر جبریل بھی آتے کون اہل بیت کرام نے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں کیوں نہیں ہوندے اس واسطے نہیں ہوندے کہ قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے
بیت کہہ سکتے ہو جڑے کہہ دیو برکت ہو جائے گی ذکر ہو جائے گا مل کے ذرا بابا سے بلند کہہ دیو قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت بے اجازت جن کے در جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت اہل بیت کی قدر وہ کرے گا جس کی اپنی قدر ہوگی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سٹیمپ لگا دی مور تصدیق ثبت کر دی فرمایا ابو بکر تو بھی قدر والا ہے تیرا دوست علی بھی قدر والا ہے تیرا بھائی علی بھی قدر والا اللہ اکبر رہ گئی گل حضرت امام حسین رضی اللہ تعالیٰ سبحان یہ تو قربان کے اندر شامل ہے پھر صحابہ جیویں نال محبت کی جیویں نال پیار کیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے یارے غار حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مولا حسن تے حسین رضی اللہ بیٹھے ہوندے سن فرماندے ہوندے سن تہاڈی جڑی مشابہت ہے نا شکل ظاہری طور تے تہاڈے بابا علی نال نہیں رلدی یہ تہاڈے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال رلدی کیسا پیار ہے کیسی عقیدت ہے کیسی محبت ہے میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ آج لوگ آندے نے دو شہادیاں دی لڑائی سی میں کیا بالکل نہیں کہ دو شخصیتاں دا ٹکراؤ نہیں میدان کربلا دے اندر بلکہ دو نظریاں دا ٹکراؤ ہوئے نظریہ حسین ہو رہے نظریہ یزید ہو رہے آندے نے دو شہزادے میں کیا کیڑا شہزادہ کہنا ہے انہاں کیا ایک شہزادہ حسین امام علی مقام نے ایک شہزادہ یزید میں کیا ذرا میں سوچ کے داس اصل نو حاضر کر کے داس دماغ نو ذرا حاضر کر کے داس کیڑا زانی ہوئے وہ شہزادہ تے نہیں نہ ہو سکتا کیڑا شرابی ہوئے وہ شہزادہ تے نہیں نہ ہو سکتا کیڑا شریعت نیاتا توڑن والا ہوئے وہ شہزادہ تے نہیں نہ ہو سکتا کیڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دا مذاق اڑان والا ہوئے وہ شہزادہ تے نہیں نہ ہو سکتا جدے کر بندریا مر جائے دن واسطے سبے ماتم میں جائے کیڑا زندگی دے اندر صرف ایک بری حج کرے اختر وغیرہ لوگانوں گوائیانوں نال لے کے جاوے اور شراب سے مٹکے نال لے کے جاوے اٹھے جا کے کعبہ شریف شراب پیندا ہوئے پھر رستے دے اندر صرف سسرولیاں میں اپنا سجانا ہوئے واپس مدینہ منورہ آوے مدینہ منورہ دی حدود اندر بیٹھ کے شراب نوشی کردا ہوئے وہ شہزادہ تے نہیں نہ ہو سکدا جدی وجہ نال جدے آرڈر دے نال دن مسجد نبی شیوا دے اندر گھوڑے بننے رہے انہاں دی لد تے پیشاب ممبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پیندا رہیا وہ شہزادہ تے نہیں نہ ہو سکدا رضوی دوں پر شہزادہ کون ہے میں کیا میں دسنا شہزادہ کون ہے شہزادہ ہوے جڑا پیدا ہوے تے کناں دے اندر اذان ساڈی سرکار آوے شہزادہ ہوے جڑا پیدا ہوے تے گردی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم عطا کر دینے شہزادہ ہوے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دھوڑ کے آندے ہون میرے آقا صلی اللہ علیہ وسلم بازو پھیلا لن سینے دے نال لالن فرمان آؤ میرے حسین کدھر آئے ہو شہزادہ تے ہوے جڑا مورے نبوت تے کھیڑدا ہوے شہزادہ تے ہوے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے درمیاں تے سواری کردا ہوے بلکہ میں کہہ دینا شہزادہ تے ہوے جڑا اپنی اماں سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی گودی اندر پہ کے روندا ہوے محبوب پاروں تشریف لے جان حسین دی آواز رون دی سن لین اندر چلے جاندے نے اے میری بیٹیا جی ابا جی ہو کر فرمایا حسین نو رونا دیا کر حسین نو رونا دیا کر اے رونا ہے میری طبیعت پریشان ہو جاندی ہے اے رونا دیا کر اے رون دے پینڈیا یہ بڑے لمبے نے میدان کربلا آئے گا میدان کوف آئے گا کربلا دی تپلی ریت آئے گی اٹھے خیمے لگن گے اے دے پرا عباس دے بازو قلم ہونگے حسین سے ادو آنسو بہانے نے جس ویلے بہن زینب دی گودی خالی ہونی ہے انہیں تے ادو آنسو بہانے نے جدو علی اکبر دی لاش دے گھوڑے دوڑ
آنے نے انہیں ادوں آنسو آنے نے جدوں اپنی گودی دے اندر ننھے علی اصغر دی لاش نوں تڑپدیاں ویکھے گا انہیں ادوں آنسو آنے نے جدوں امام حسن دی کندھی نشانی حضرت قاسم تے دوجی نشانی حضرت جعفر میدان کربلا وچ اپنی جوانیاں قربان کرن گے انہیں تے ادوں آنسو آنے نے جدوں اپنی شہزادیاں نوں ذبح کروانا ہے اے میدان کربلا اے تے رون دے پیریڈ بڑے لمبے نے اے فاطمہ انہاں نوں رون نہ دیا کر اے او شہزادہ ہے اے شہزادیاں نے لڑائیاں نہیں شہزادہ صرف حسین لجپالی نے اے او شہزادے نے جنہاں دا جھولا اللہ دے فرشتے چلاوندے ہوندے سن انہاں نوں لوریاں اللہ دے فرشتے دیندے ہوندے سن جن کا جھولا فرشتے جھولاتے رہے لوریاں تیرے کے نوری سلاتے رہے کتنا کہہ دیو لوریاں تیرے کے نوری سلاتے رہے اور جن کو کاندوں پہ آقا بٹھاتے رہے جن کو کاندوں پہ آقا بٹھاتے رہے اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام شہزادہ تھے ہوئے جنہوں پیاس لگی ہوئے میری آقا صلی اللہ علیہ وسلم نے بارگاہ جا جان نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے ہاں بیٹا حسین کدھر آئے ہو نانا جی پیاس لگی ہوئی ہے ساری دھوتے پانی نہیں پیا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے اے حسین میری زبان چوس لے آقا حسین نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان نو اس طرح چوس دینے جنہیں کھجور چوسی جانی یہ ہیں شہزادے یزید شہزادہ نہیں شہزادہ آقا حسین لجپال کی ذات رضی اللہ تعالیٰ عنہ یہ ہیں شہزادے اللہ اکبر یہ شہزادے ایسے ہیں کہ بچپنا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم کی گودی وچ سرکار کدی سینے لاندے نے کدی گودی وچ بٹھاندے نے کدی کندھیاں تے باندھے نے بعض روایات اندر جبریل علیہ السلام آئے بعض روایات اندر کو فرشتہ آیا فرشتے نے آکے آکھیا بھی حضور بڑا پیار کر دے دے نال فرمایا ہاں میں پیار کرنا ہے اتنا محبت کرنا انہاں کہا تھوڑی امت کے کوئی لوگ شہید کر دیں گے انہاں مینوں جنہ تے میری زندگی ہے کوئی مائدہ لا کوئی مفتی کو ملا کو قاضی کو مفکر مجھے یہ بات بتا دے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ بھی ہاتھ اٹھا کے عرض کی ہو یا اللہ اے مصیبت ٹالی میرے حسین کو انشاءاللہ قیامت آ جائے گی یہ بات کہیں نہیں ملے گی یا اللہ یہ عذاب نہ آوے حسین سے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نہ عذاب جانا نہ مصیبت جانی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آزمائش جانی یہ امتحان جانا اور اللہ کی بارگاہ میں دعا کر دی یا اللہ میرے حسین کو صبر دینا میرے حسین کو صبر دے صبر اس نے اجر عطا کری اللہم آت الحسین صبرم و اجرا صبر دے میں دے اجر دے کیونکہ آج لوگ پتہ نہیں وہ نسوار کھا کے منہ سے رکھی ہوندے نے پھر وہ گلاں کھاتے ہیں چوک وچ جا کے آندے نے لے جے علی مشکل کشا ہوندے تے حسین نو بچا لیندے فاطمہ مشکل کشا ہوندیاں تے حسین نو بچا لیندیاں نبی مشکل کشا ہوندے تے حسین نو بچا لیندے او میں کہیا بھولے بادشاہ گل تے نہیں پتہ اصل کی ہے گل اصل اے وے جدا پتر ہوے نا لائق او امتحان وچوں پیچھے نہیں رکھدے پتہ نہیں گلاں تواڈے سمجھن دا ٹائم ہے یا نہیں کو سمجھ آ رہی گل دی کو سبحان اللہ کو ماشاءاللہ تو سمجھ آ رہی جناب میں بڑی سادیاں گلاں کرنا کوئی فلسفہ نہیں جھاڑدا پیا سادیاں گلاں پتر ہوے لائق تے ماپے امتحان وچوں پیچھے نہیں رکھدے بلکہ ماسٹر نوں روک کے پوچھدے نے پیپر کدوں نے ماسٹر آکھے نا اپریل وچ وہ آندے نے ساڈے منڈے دی تیاری ہے میں اج لے لا کیوں کہ پتر لائے کہ نا تے
जिन्हां दे नलायक हुंदे ने आंदे ने मास्टर कोरोने विच लम्मा पै रहे ते स्कूले आए ना स्कूल बंद रहन इम्तिहानां तो जान छुट्टी रहे ये हुंदे नलायक बच्चे ते जिन्हां दा पुत्तर होवे लायक वो आंदे ने पेपर आउण दिओ साडे पुत्तर दियां कामयाबियां वेखे आए कामयाबियां वेखे इम्तिहान लोगों के बच्चों भी दिते कायनात के अंदर इम्तिहान होंदे आए ने लोग फेल भी होंदे आए ने पास भी होंदे आए ने फर्स्ट भी होंदे आए ने सेकंड भी होंदे आए ने थर्ड भी होंदे आए ने इनाम भी लभदे रहे ने लेकिन कायनात दी आंख ने और चश्मे फलक ने भी नजारा देखे आए आका हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु मैदान करबला दे अंदर ऐसा इम्तिहान दिता है ऐसियां कामयाबियां हासिल कीतियां ने ओ पुत्र लायक होवे ते स्कूल विचों फर्स्ट आउंदा है जिन्हों उस तो ज्यादा लायक होवे पूरे डिवीजन जिले विचों फर्स्ट आउंदा है उस तो ज्यादा लायक होवे डिवीजन विचों फर्स्ट आउंदा है उस तो ज्यादा लायक होवे पूरे सूबे चों फर्स्ट आउंदा है उस तो ज्यादा लायक होवे पूरे मुल्क विचों फर्स्ट आउंदा है मेरे आका हुसैन नजबाल रज़ी अल्लाह तआला अन्हु ऐसा इम्तिहान दे के कामयाबियां हासिल कीतियां ने मेरे आका हुसैन नजबाल खुदा दी खुदाई विचों फर्स्ट आ गए खुदा दी खुदाई विचों फर्स्ट आ गए ने इस नवासे पे मुहम्मद मुस्तफा को नाज है इसकी हिम्मत पे अली शेरे खुदा को नाज है इसकी हिम्मत पे शेरे खुदा को नाज है सजदे औरों ने भी किए पर इसका जुदा अंदाज है इसने वो सजदा किया जिस पर खुदा को नाज है इसने वो सजदा जिस पर खुदा को नाज है इसने वो सजदा किया जिस पर खुदा को नाज है सजदे औरों ने भी किए पर इसका जुदा अंदाज है इसने वो सजदा जिस पर बुजुर्ग भी बैठे हो बच्चे भी बैठे हो मेरे बेटे बैठे हो जवान मेरे भरा बैठे हो बुजुर्गों को बिल्कुल माफी आहिस्ता पढ़ लो बच्चों को माफी ए जरा मिसरा है ना ए जवान इस तरह पढ़ो यार मस्जिद की फजा इस तरह गूंजे इसने वो सजदा किया जिस पर खुदा को नाज है इसने वो इसने वो सजदा किया जिस पर खुदा को नाज है सजदे औरों ने भी किए पर इसका जुदा अंदाज है इसने वो सजदा किया जिस पर आका हुसैन के नाम से बाजू खड़ा करके आपका जिक्र करता है भैया ओ हुसैनी बनो जवाब हुसैनी बनो इस तरह जिक्र करो थोड़ा अपना ईमान खोज हो जाए अपना ईमान ताजा हो जाए इसने वो सजदा किया जिस पर खुदा को नाज है इसने वो सजदा जिस पर वो सजदा किया जिस पर खुदा को नाज है अज असी आने जी असी हुसैनी हाँ पर मसीते बढ़ते नहीं
جے مسیدے ٹر جائیے امام صاحب ذرا کچھ سجدہ لمحہ کر لین پوری کمیٹی والے وقت پہ جاتا مسجد کی انتظامیہ امام بدلو کیوں بھائی امام صاحب کی کیتا ہے انہاں سجدہ لمحہ کیتا ہے بھائی کمیٹی والے تسی ہے کون ہو اسی جی تہاڈی دعا نہ حسین نہیں ہاں میں کہ آقا حسین دے سجدے دا پتہ ہی یہ سجدہ لمحہ کرنا بڑے مروڑ پہن لگ پہ پیٹ وچ آقا حسین دے سجدے دا پتہ ہی وہ آج تے مسیتاں وچ قلین بچھے نے آج تے مسیتاں دے اندر چٹائیاں بچھیاں نے دریاں بچھیاں نے آج تے بڑا نرم و نازک ماحول ہے مساجد دے اندر نماز قائم کرنے واسطے مسیتاں جیسی لگے پھر بھی سانو تکلیف لمحیاں سجدیاں تو آقا حسین مدینہ منورہ تو چلے نے کوئی قلین لے کے نہیں گئے کوئی قلین لے کے نہیں گئے کوئی دری لے کے نہیں گئے کوئی چٹائی لے کے نہیں گئے کوئی صف لے کے نہیں گئے کوئی جائے نماز نہیں لے کے گئے جدوں سجدہ کرن دی واری آئی آقا حسین لجپال دا جسم انور خون وچ لگ پاتے جدوں ہر پاسے دھیان ماریا نا کہ جمعہ شریف دا ٹائم ہو گیا ہے ہر پاسے نظر دوڑائی حسین مدینہ منورہ سجدے کردا رہے ہیں اج سجدہ کتنے کرنا ہی جدوں ہر پاسے توجہ کیتی تے تیراں دے مسلے بچھے نے ہر پاسے تیراں دے جائے نماز پر میرے آقا حسین لجپال نے سی نہیں کیتی انہیں آکھا یا اللہ میں تیرے نبی دا نواسا میرے واسطے کوئی کارپٹ بھیج میں آخری یہ لمحات میں تیری بارگاہ سجدہ شکر کرنا ہے نا میرے آقا حسین اسے تیران دے مسلے ہوتے ہی سجدہ کر کے کائنات والا دسے ہے کہ سجدے دی اہمیت کی سجدے دی اہمیت دسینے دو تھی سجدہ کر لیا نے تیروں کے مسلے پہ وہ سجدہ شکرانہ تیروں کے مسلے پہ وہ سجدہ شکرانہ تیروں کے مسلے پہ وہ سجدہ شکرانہ شبیر بتلایا اسلام پہ مر جانا شبیر بتلایا اسلام پہ مر جانا تو محرم میرے آقا لجپال نے تھیمے لائے نے تین محرم آ گئی چار محرم آ گئی پنجویں محرم آ گئی چھویں محرم آ گئی آج نہر فرات دے پیرے لا دیتے گئے آج یزیدی پانی پی رہے نے حوض کوثر دے والیاں دے پانی بند کر دیتا گیا ہے آج حوض کوثر دے والیاں دے پانی بند کر دیتا گیا ہے خاندان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پانی بند کر دیتا گیا ہے کوفے والے پانی پی رہے نے یزیدی پانی پی رہے نے لیکن میدان کربلا دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خاندان والیا ذرا بھی سینے کی دی حرف شکایت زبان دے لے آندا ہر معاملے نو بڑے آسن طریقے دے نال حل کر دے نظر آ رہے نے چونکہ پیش نظر ایک مقصد ہے نسب و لینے جڑا لے کے میدان کربلا گئے نے وہ مقصد ہے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں یہ ہوشت سینہ نیدہ دین رہ جائے وہ دیان رہ جائے وہ دی شان رہ جائے لٹھی جائے پویں چھوٹ اس سے دیا جائے پرنانے دا زندہ اسلام رہ جائے میدان کربلا دے اندر بندے دی بند کر کے صرف سادہ آواز کر دو بڑی مہربانی لیکن سادہ آواز اوپن کر دو زیادہ کر دو بہت مہربانی جزاک اللہ
میدان کربلا دے اندر میرے آقا حسین لجپال رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ویکھیا پانی بند کر دیتا گیا ہے، ننیاں شہزادیاں ننے شہزادے، لیکن وہ گھبرائے نہیں۔ خاندان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے لوگ نے، عظمت والے لوگ نے، شانہ والے لوگ نے، وہ تنا دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود وہ جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا بیت یزید قبول نہ کی تھی وہ تقیال نبی دیا شانہ آزم صبر حسین دا ڈٹھا بچ کر کل دے میدانا میرے آقا امام علی مقام جمعہ شیف دا دینے 10ویں محرم دا دینے 9ویں پیاسیاں رہے 8ویں پیاسیاں رہے نہ 10ویں پیاسیاں رہے شہادتاں ویلا شروع ہو گیا ہے۔ حضرت حر رحمت اللہ علیہ اللہ تیری قبر تے لا تعداد رحمتاں دا نزول فرماوے، جڑا یزیدی فوج وچوں باہر آ کے حسین لجپال دے قافلے والا آ گیا ہے۔ سب کو پہلے جان دا نظرانہ دین والی ذات حضرت حر رحمت اللہ تعالیٰ علیہ دی ذات، پھر جناب قلبی جامع شہادت نوش کر گئے نے حضرت سیدہ ثانیہ زہرا سیدہ کائنات دی شہزادی چادر تطہیر دی وارثہ حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ وسلام اللہ تعالیٰ علیہ، آپ نے دومیں شہزادے حضرت عون بھی قربان ہو گئے، حضرت محمد بھی قربان ہو گئے۔ اس کو بعد میرے آقا حسین شہزادیاں نو اٹھا کے اپنی بہن دی گودی وال لے کے آئے نے، آپ دے خیمے وال لے کے آئے نے، انہوں نے اللہ دی بارگاہ دے اندر کوئی شکایت نہیں کی تھی بلکہ سجدہ شکر ادا کیتا نے۔ انہوں نے یزیدیاں نو پتہ لگ گیا ہے وہ پامیں شہزادے چھوٹے نے پر سمجھ آ گئی ہے علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اللہ اکبر۔ میرے امام علی مقام صبر دا دامن چھڑیا شہادتاں جاریو ساری نے خاندان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے لوگ جا رہے نے میدان کارزار دے اندر یزیدی فوج دے سامنے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ جوانی قربان کر دی تھی، حضرت جعفر جوانی قربان کر دی تھی، حضرت سیدنا ابو بکر بن علی، حضرت سیدنا عمر بن علی، حضرت سیدنا عثمان بن علی رضی اللہ تعالیٰ مجمعین، انہاں بھی اپنی جانا دے نظرانے پیش کر دیتے نے۔ حضرت عباس علمبردار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی بازو قلم کر دیتے گئے، مشکیزہ چھلنی کر دیتا گیا، ایک قطرہ بھی پانی دا خیمے وال نہیں آن دیتا گیا، جامع شہادت نوش کر لیا۔ 56 سال میرے آقا حسین لجپال دی عمر پاک، لیکن میرے آقا گھبرائے نہیں، پانچیاں دیاں لاشاں اٹھا کے لے آندیاں نے، پتیجیاں اٹھا کے لے آندہ ہے، برامان دیاں جسمان اٹھا کے لے آندہ ہے، ذرا بھی سینے کی تھی بلکہ میرے امام پوری نوابی دے نال، پوری جرت دے نال، پوری استقامت کا کو ہمالیہ بن کے ہر معاملے دے سامنے ڈٹے ہوئے نے۔ بلاخر حضرت سیدنا حبیب بن مظاہر رضی اللہ تعالیٰ عنہ اپنی جان قربان کر لئی، حضرت سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر میدان کارزار دے اندر جان واسطے تیاریاں کر دینے پہ پہلے اجازت نہیں ملتی پئی، پھر میرے آقا حسین نے اجازت عطا فرمائی ہے۔ ایک ہی بات میرے آقا حسین کر دے رہے نے، سیدہ کائنات دی شہزادی آپ یہ ہوئی بات کر دیا رہیاں نے، اے علی اکبر تو ہم شکل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں، تو شبیہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں، جدوں چلا جائے گا نانا جان دی تصویر چلی جائے گی، جدوں نانا جان دیاں یاداں ہوندیاں نے، علی اکبر تیرا چہرہ بیخ لینے آ، سانوں قرار مل جانا ہے، سانوں تسلیاں مل جاندیاں نے۔ میرے آقا حسین لجپال نے اجازت عطا فرمائی، اب کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخے کوہن کانپ رہا ہے۔ علی المرتضیٰ دا شہزادہ 18 سالہ دا جوان علی اکبر میرے آقا حسین سے جگر دا ٹکڑا تلوار
سوارے ذوالفقار لے کے آپ خرامہ اپنی سواری تے تشریف لے جا رہے ہیں. آپ فرماندے نے آؤ میرے مقابلے وچ کوئی آن والا ہے وے. عمر بن سعد کہنے لگا تو بڑا سونا سلکھڑا ہے, آجا ساڑے وال تینوں پانی دیتا جائے گا, آجا ساڑے وال تینوں دولت دیتی جائے گی. آپ دی آنکھاں دے اندر خون حیدری اتر آیا. آپ نے فرمایا دنیا دیا کتیا کیڑے پانی دی گل کرنا ہے, یہ فرات دے پانی دی گل کرنا ہے, یہ نہر دے پانی دی گل کرنا ہے. تو پانی ادھر میں نو بلانا ہے پیا, آ جاتے نو میں اپنے وال بلانا. وہ ساڑے والا آ جا میرے ابا حسین دیا قدمہ والا آ جا, میں وعدہ کرنا تینوں حوض کوثر دا پانی پلا دیاں گے. وہ تو دنیا دے مال دی گل کرنا ہے, ادھر میرے آقا حسین دیا قدمہ والا آ جا تیرے واسطے دین دے دولت, دین دی دولت عطا کر دیاں گے, ایمان دیاں دولتیں عطا کر دیاں گے, نانا جان دی شفاعت لے کے دیاں گے. آجا ساڑے والا آجا. مسلمان بھائیو ہر پاسیوں تیران دا مین پہن تو پہلے آپ نے مبارزت طلب کی تھی ہے. آپ نے فرمایا ہے اے کوئی میرے مقابلے میں جون والا. طارق بن شیخ سامنے آئے, آپ نے جرت دے نہ لگے واد کے او دے ٹکڑے کیتے نے. او دا بیٹا عبداللہ بن طارق آیا ہے, انہوں بھی تہتے کیتا ہے, واسے جہنم کیتا ہے. او دا دوسرا بیٹا آیا, انہوں سمرن نہیں دیتا, او دے بھی ٹکڑے کیتے واسے جہنم کیتا ہے. عمر بن سعد کہنے لگا وہ تینے جوان جنری بہادر پیو پتر مارے گئے نے, انہوں سمجھ آ گئی ہے وہ ایج ہوئے بھی کیوں نہ. علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. میرے آقا امام علی مقام دا شہزادہ جس ویلے جا کے لشکر دے سجے گھس گئے نے, فیسیاں نو واسے جہنم کر دینے پہ لشکر دے کھپے آ گئے نے, کہیاں نو واسے جہنم کیتا نے, لشکر دے درمیان چلے گئے نے, ہر پاسے پرچے اڑا کے رکھ دیتے نے. علی المرتضیٰ دے خون نے بڑی جرت دے نال دادے شجاعت لئی ہے. میرے آقا حسین خیمیاں چو بار آگے دادے شجاعت دے دینے فرما دینے واہ علی اکبر, واہ علی اکبر, واہ علی اکبر. کمال لڑنا ہے پیا, بڑی جرت دا مظاہرہ کرنا ہے پیا. پھر آخر اپنے سواری نو ایڈی لائی ہے, خیمیاں وال واپس آئے نے. اج کہتے نے ابا جان دو گھٹ پانی مل جائے, گلا خشک ہو گیا ہے, اجا خشک ہو گیا ہے, گرد و غبار اڑ کے گلے کے اندر پھنس گیا ہے. ابا جی دو گھٹ پانی مل جائے, انہاں یزیدیاں نو سمجھ آ جائے گی علی المرتضیٰ دیا شیرانہ ٹکر کے میں لئی دیئے. وہ انہاں چٹا دی انداز کی نے, انہاں نو تے ابا جی پتہ ہی نہیں, انہوں دو گھٹ پانی دے دیو. آپ نے یہ نہیں فرمایا میں پانی دے نہیں سکتا, میرا ایمان سن لو. میرے آقا حسین لجپال بدلاں والی اشارہ کر دے, ہر پاسے پانیوں پانی ہو جاندہ. نہرے فرات نو آڈر دے دے, رخیاں میاں والا جاندہ, اگر زمین دے ایڑی مار دے چشمے اللہ نمودار کر دے گا. یہ سارے رج کے پانی پی لیں دے, لیکن اللہ دی رضا دے. میرے آقا لجپال حسین پاک راضی بیٹھے ہوئے نے, وہ راضی رضا کے رہنا یہ بڑا ہی محال ہے. چکیا ہے پار سارا فاطمہ دلارے. امام علی مقام اللہ دی رضا تے راضی فرماندے نے, میں ایک بڑی چھوٹا تھا, میں نو بیٹے علی اکبر پیاس لگی سی, میں نانا جان کل گیا سا, انہاں اپنی زبان چسائی سی, میری پیاس بجھ گئی سی. آج علی اکبر تو حسین دی زبان چوس لے, تیری پیاس بجھ جائے گی, تیری تاس ختم ہو جائے گی, گھبراہٹ مک جائے گی. جنہوں زبان چوسی قرار آ گیا, ابا جان نے سوار کیتا ہے, وہ خیمیاں چو نکلے نے, ساریاں نو الوداع کر کے, ساریاں نو الوداعی
سلام کر کے میدان کارزار وچ آئے نے عمر بن سعد کہنے لگا ہن کلے کلے نہ جایا جے پر علی المرتضی دا لاڈلا سی نا حسین دے جگر دا ٹکڑا سی نا سیدہ کائنات شیر دی تصویر جسم دے اندر موجود سی رگو ریشے دے اندر موجود سی وہ علی دیاں پاوراں سن جانیا آپ نے مبارزت نہیں طلب کی تھی کسے کلے کلے نو نہیں بلایا لشکر دے اندر گھس گئے نے ہر پاسے انہاں پیمانہ نو گاجر مولی دی طرح گڑتے نظر آ رہے نے وہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے آقا حسین دا شہزادہ ہر پاسے لڑی جا رہے نے تیل کے مچا رہے نے اور خون ریزیاں فرما رہے نے کسے دی گردن کٹی جا رہی ہے کسے دا پیٹ چاکیتا جا رہی ہے ٹکڑے ٹکڑے کر دے جا رہے نے ادھروں عمر بن سعد سے قریب چلے گئے انہیں آواز بلند کیتا آجو میرے بچان واسطے یزیدی فوج والے گھیرا پالو یہ دے دے ہر پاسیوں تیران دی برسات کر دے ہو جدوں سجیوں بھی تیر آگئے کھپیوں بھی تیر آگئے اگوں بھی تیر آگئے پچھوں بھی تیر آگئے ہر پاسیوں تیران دا مہی پہ گیا ہے ایک بہیمان اگے ودے آئے انہیں آپ کے سینہ انور دے خنجر گھوں پہ آئے میرے آقا حسین دا شہزادہ سواری تو زمین تے تشریف لے آئے نے آواز دیندے نے یا ابتا ادرکنی بابا جان آیا جے اپنے لال علی اکبر نو سنبھالا دے آجے ادھروں یزیدی فوج والے میرے آقا امام علی اکبر دے جسم انور دے سواریاں دوڑا رہے نے جسم نو چکنا چور کر رہے نے آپ نے جسم دی برمتی کر دے نظر آ رہے نے میرے آقا حسین قریب آئے نے گرد و غبار اڑدائے بیا آپ نے تلوار نال انہاں بےایماناں نو پیچھے کی دائے اجے علی اکبر چند کڑیاں دا مہمان ہے امام حسین نے گودی بچھائی ہے سر انور رکھیا اپنے شہزادے دا صبح دیاں لاشاں ٹو ٹو کے شہداء دیاں خیمیاں والے جال جاگے 56 سال دا امام گھبرایا نہیں ڈولیا نہیں پائے سواد اندر لغزش نہیں آئی بلکہ پوری جرت دے نال اس سارے معاملات کر دینے پہ آج 56 سال دی عمر 18 سالان دا جوان علی اکبر سر انور گودی وچ رکھیا ہویا ہے فرماندے نے شہزادیا کوئی آخری گل اپنے باپ نال کرنی ہوئی عرض کردے نے بابا فستو برب الکعبہ رب کعبہ دی قسم علی اکبر کامیاب ہو گیا ہے اکھاں بند کر لیاں نے انا للہ و انا الیہ راجعون اٹھایا شہزادے نو خیمیاں والے کے آئے نے سیدہ زینب دی گودی وچ رکھیا نے فرماندے نے لینی اپنے پترا نالو ود کے علی اکبر نال پیار کرنو والی ہے حوض کوثر دے جام پینو واسطے علی اکبر چلا گیا ثانی زہرا سیدہ کائنات دی شہزادی آپ اپنی چادر تطہیر دے نال اپنے بیٹے دا خون آلود چہرہ صاف کر رہی آنے داڑھی مبارک صاف کر رہی آنے زلفاں پاکاں صاف کر رہی آنے سینے لا رہی آنے پیار کر رہی آنے فرما دیا نے علی اکبر میں اونو محمد نال اتنا پیار نہیں سی کیتا جتنا پیار میں تیرے نال کیتا سی تینوں نوالے کھلا کھلا کے ان میں 18 سالان دا جوان کیتا سی آجا میرے سینے لگ کے ایک وری ماں کہہ دے ایک وری پھوپھی کہہ دے زلفاں جد پھیر رہی آنے فرما دیا نے وفادار پتیجیا بولتے سہی
وفادار بھتیجیا بولتے صحیح وے میں جملہ زلف زنجیر تیری وے مینو اپنے پتر نہیں یاد رہنے وے اکبر پھلنی نہیں تصویر تیری اللہ اکبر یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے بالآخر آقا حسین اجبار رضی اللہ تعالیٰ نے آپ تیاری فرمائے لگے تیاری کر لے سارے خیمیاں وچ الوداعی ملاقات واسطے آپ تشریف لے جا رہے ہیں حضرت سیدہ رباب رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بیٹے دا نائے حضرت امام علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ ننے جے شہزادے 6 مہینے دی عمر پاک چمنستان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ننی جی کلی جدو ملاقات واسطے آئے نا تو بعد ٹی وی سی اٹھ کے کھڑیاں ہو گئیاں آدھیاں نے میں پتہ ہے تسی علی دے لال ہو تھوڑا فیصلہ اٹال لے پکا ہے تسا میرے آکے رکنا نہیں پر ننہ جا بچہ ہے یہ دے واسطے کوئی تھوڑا انتظام پانی نہ کر دے ہو یہ دے اکھاں پتھرا گئی ہے کلیجہ خشک ہویا ہے حلق منہ نو آ رہے ہیں یہ دے واسطے کوئی انتظام ہو جائے یہ کتاباں دی گل ہے پر میرا ایمان اے نہیں کہ میرے آقا حسین پانی منگیا ہو گیا نہیں میں نہ میرے آقا حسین منگڑ نہیں گئے بنڈڑ واسطے گئے پانی منگڑا آپ دی شیان شان ہی نہیں بلکل اللہ دی ذات راضی رہن آلے سا تو مولا جو میں تم راضی ہو میں اسی راضی راز ایسی کہ شہزادے امام علی اصغر رضی اللہ تعالیٰ نے زبان حال بھی جو آکھیا ہونا توتلی زبان نہ لگا بابا میں بھی اتھے جانا چاہنا جتھے میرا پرا علی اکبر گیا میں بھی اتھے جانا چاہنا جتھے میرا پرا اونو محمد گئے میں بھی اتھے جانا چاہنا جتھے میرے چاچی عباس تے بازو قلب ہوئے میں بھی اتھے جانا چاہنا جتھے میرے پرا جعفر تے قاسم دیا جوانیاں لٹیاں گیا تے میرے آقا حسین فرمایا ہوئے گا شہزادیا تو جا نہیں سکتا تے عرض کیتی ہوئے گی بابا کی ہویا جی میں جا نہیں سکتا تسی لجا دے سکتے ہو نا میرے آقا حسین لجپال نے اٹھایا گودی وچ پایا سیدہ ام رباب نے آواز دیتی آقا گرم آواز چل دی ہے پہی اے کپڑا لے لو میرے پتر دے جسم تے لپیٹ لو کہ دے تتی باہ نہ لگے آج بھی ماما آنی ہے میرے پترہ جیونتا رہو بستا رہو تے تتی باہ نہ لگے کپڑا لپیٹے خیمیوں لے کے باہر نکلے عمر بن سعد کہنے لگا یزیدی فوج آڑے ہو میرے لگتا ہے کہ حسین کپڑے وچ لپیٹ کے نا قرآن لے کے ہوتا پیا قرآن لے کے ہوتا کیا دے واسطے یہ سانو واسطے دے گا وسیلے دے گا وہ قرآن دا واسطہ جو بس کرو وہ بس کرو بڑی ہو گئی ہے بس کرو بڑیاں شاہتہ ہو گئی ہیں آقا حسین لجپال نے گل سن لئی آئے خونے آدری اکھان دے اندر اترے آپ نے فرمایا ہوئی دنیا دیا کتیا کڑی گل کرنا ہے بیا وہ میں قرآن لے کے نہیں ہوندہ بیا آپ نے اپنے شہزادے دے رخ انور تو کپڑا ہٹایا ہے فرمایا آوے اخلے میں قرآن لے کے نہیں ہوندہ بیا جس نبی تے قرآن نازل ہویا ہے وہ دے پاک دا پھل لے کے ہونا وا بیا وہ در حرمل پہ ایمان ہے انہیں سدھا نشانہ رکھ کے تیر مارے آئے میرے آقا امام علی اصغر الحمدللہ
میرے آقا امام علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ دے حلقے نازنین دے اندر لگ گیا ہے، پیوست ہو گیا، تیر پار ہو گیا ہے، میرے آقا حسین دے بازو تے لگ گیا ہے، امام علی مقام نے تیر کھچیا ہے، تیر کھچ کے زمین تے سٹیا ہے، فرمایا واپس خیمیاں والا آ رہے نے، فرمایا جاؤ اے حرملا کئی مانا کیا مارے آئی تیر صغیر تائی واپس خیمیاں وال حسین مڑ پہ نالے کھچ دے حلق تھی تیر تائی زمین بھی رون لگ پئی آسمان دیاں چیخاں نکل گئیاں اورو گلمان دیاں آئی نکل گئیاں ساری کائنات ہجوان دیاں نارا بہان لگ پئی آنے یا رب العالمین انہاں کڑا امتحان انہی سخت آزمائش خاندان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی میرے رب العالمین دی بارگاہ کائنات دی ہر شیعزو مروز کر دی ہوئے گی بلکہ میں جس ویلے میرے آقا امام علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ تیر لگا ہوئے گا بلکہ نازنین اندر پیوست ہویا ہوئے گا ادھوں کیفیت ہوئے گی وہ پھٹ گئے جگر پہاڑاں دیوی تے کمب گیا جگ سارا جد اصغر دے نازک حلقوں چھٹیا خون فوارا میں قربان صبر تیرے دے آقا سید شاہ اسوارا جان دیتی پریان دیتی میرے حیدر دے دلدارا میرے آقا حسین سارا کچھ ویک کے گھبرائے نہیں پھر آپ تیاری کر کے جس ویلے سواری دے سواروں لگ پینے آپ دیاں اکھاں میں جو ہنجواندیاں ناراں جاری ہو گئیاں سیدہ کائنات دی شہزادی آپ دی پین حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے پائی جان صبح دا حوصلہ رکھے آجے ان اکھاں میں جانسو اتنے کیوں آ گئے نے انہیں اس ویلے رون کیوں لگ پئے ہو فرمایا میری پین صبح تو لے کے ہون تک دا میدان کربلا دا سارا نقشہ میری آنکھاں دے سامنے آگے آئے جڑا بھی کیا ہے ان میں سوار کیتا یا پتھاں نال سواری دے جڑے گئے نے انہوں نے میں تھپکی دے گے ہتھاں دے نال ٹورے آئے ان حسین دی واری آگئی ہے منو الوداع کہن والا کوئی نہیں منو سواری چڑھان والا کوئی نہیں منو ٹورن والا کوئی نہیں جب میراج نبی نو ہویا جبریل براق تھمایا جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا اور کوئی نہیں رہ گیا چاڑن والا جدوں وار حسین دا آیا بی بی زینب خیمیوں نکلی جنہیں منہ دے برکا پایا پھڑ رکاب سواری دی آنکھیں لے چڑھے امری دیا جایا میری آقا میدان کارزار دے اندر گئے نے عمر بن سعد کہنے لگا حسین بچنا دے کوئی طریقہ ہے یزید بھی بیعت کر لو فرمایا دنیا دیا کتیا میں بیعت کر نماز دے نہیں آیا اگر میں بیعت کرنی ہوندی میں مدینہ منورہ کیوں چھڑ گیا ہوندہ اگر بیعت کرنی ہوندی روزہ مصطفیٰ کیوں چھڑ گیا ہوندہ اگر بیعت کرنی ہوندی تین دن بچیاں نو پیاسیاں کیوں تڑپاندہ اگر بیعت کرنی ہوندی پھر میں اینے بچے خاندان والے جوان شہید کیوں کرواندہ زبا کیوں کرواندہ پھر میں اپنی بہن دی گودی ویلی کیوں کرواندہ اپنے بچے تے بھائی قربان کیوں کرواندہ فرمایا ہوئے دنیا دیا کتیا یزید دی ٹکڑے کھا کے پڑھنوا لیا تیوسا میں بیعت کرنا واسطے نہیں آیا میں لوگانو زندگی گزارندہ چاج دسن واسطے آیا حکمران ظالم ہوئے زانی ہوئے شرافی ہوئے بدماش ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شریعتیاں حداں توڑن والا ہوئے اور اس دے نفس اس دی ختم ہو چکی ہوئے فرمایا انہوں نے میں دسن واسطے آیا وہ دے سامنے گردن کٹائی دے جا سکتی ہے پر گردن چکائی نہیں جا سکتی شایست حسین بادشاہست حسین دینست حسین دین پناہست حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین
دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے۔ یہ ہم نے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ حضرات، نام دے حسینی نہیں پڑھنا، کام دے حسینی پڑھنا۔